ایک غیر مقلد حنفی دے نال کھلو کے نماز پڑھدا ہے تے حنفی دے پیراں تے اتے اپنے پیر چڑھاندا ہے۔ حنفی اپنے پیر پیچھے کر لیندا ہے، اس تو بعد انہیں دوبارہ پیر تے پیر رکھیا۔ حنفی نے اپنا پیر پیچھے کر لیا، جدو بار بار وہ حرکتاں کردا رہیا، پاؤں تے پاؤں چڑھاندا رہیا اور اے اپنے پیر ہٹاندا رہیا۔ جدو غیر مقلد باز نہ آیا، حنفی دے زور دا ایڑی ماری ہوندی پیر دی انگلی تے، غیر مقلد دی چیخ نکل گئی، دونوں لڑ پے، نماز ٹوٹ گئی۔ غیر مقلد آکھدا ہے میرے پیر دے اتے اپنی ایڑی کیوں ماری؟ وہ حنفی آکھدا ہے میرے پیر دے اتے اپنا پیر کیوں چڑھائی؟ غیر مقلد آکھدا ہے اللہ دی قسم میں شیطان دا راستہ روک رہا سی کہ شیطان تیرے تے میرے درمیان دے وچ نہ گھسائے۔ اگے بھی حنفی سی، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا منن والا سی، صحیح دین تے رستے تے صحیح عقیدے تے چلن والا سی۔ وہ کہندا ہے غیر مقلد سن، تو شیطان دا رستہ روک رہا سی، میں شیطان دی اج چیخ نکلوا دتی ہے۔